مودت چ پہلا، قربت چ پہلا، قرابت چ پہلا، نبی دے نال سفر چ پہلا، حضرت چ پہلا، ساتھ دین چ پہلا، ساتھ چلن چ پہلا، ساتھ نبھان چ پہلا، نبی دے نال غار چ پہلا تے مزار چ پہلا۔ سبحان اللہ۔ توجہ کرو ذرا سمجھنے والوں، جس کی پیدائش میرے آواز آئی سی حاطف غیبی چو، یا امت اللہ بتحقیق ابشری بولد العتیق اسمہ فی السماء الصدیق وہو فی الغار بخاتم الانبیاء ورفیق۔ توجہ کرو، نبی دی آمد دے خواب دیکھن والا ابو بکر، نبی دی آمد دی بشارت پان والا ابو بکر، شیخ از یمنی 390 سال دے بزرگ نو یمن تے جا کے مل کے آن والا ابو بکر، اوتھوں نبی دی بشارت پان والا ابو بکر، نبی دا ساتھ دین والا ابو بکر، بچپن چ نبی دا ساتھی ابو بکر، لڑکپن چ نبی دا ساتھی ابو بکر، جوانی چ نبی دا ساتھی ابو بکر، کہولت چ نبی دا ساتھی ابو بکر، بڑھاپے چ نبی دا ساتھی ابو بکر۔ پھر نبی نے جدو اماں خدیجہ دا نبی دا نکاح ہویا، اس نکاح وچ برات جان والا براتی بھی ابو بکر ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ پھر نبی نے اعلان نبوت کیتا، سب تو پہلا نبی دے ہاتھ پہ بیعت کرنے والا ابو بکر، سب تو پہلا نبی دا کلمہ پڑھنے والا ابو بکر، سب تو پہلا صحابی اخوان والا ابو بکر۔ نبی نے جس کے بارے فرمایا سی خیر امہ بعد النبی، نبی نے جس کے بارے فرمایا افضل البشر بعد الانبیاء، نبی نے جس کے بارے فرمایا ارحم امتی بے امتی ابو بکر، نبی نے جس کے بارے فرمایا لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا، نبی نے جس کے بارے فرمایا ارحم امتی بے امتی، نبی نے جس کے بارے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر جس نو نبی نے ابو الفضل کا لقب دیتا، جس نبی نے اتقا کا لقب دیتا، جس نبی نے امین الناس کا لقب دیتا، جا والسابقون السابقون دا پہلا مصداق پڑھیا، جا لا یخافون فیک لومۃ لائم دا مصداق ٹھہریا، جس نو قرآن نے ساری اسنین آکھیا ابو بکر، جس نو قرآن نے زما فی الغار آکھیا ابو بکر، جس نو قرآن نے اس یقول لساحب آکھیا ابو بکر، جس نو قرآن نے والذی جاء بالصدق وصدق به آکھیا ابو بکر، جس نو قرآن نے اولئک هم المتقون آکھیا ابو بکر، جس نو قرآن نے وسيجنبه الاتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى آکھیا ابو بکر، جس شان قرآن پاک سورۃ واللیل آئی ابو بکر، جس شان قرآن پاک سورۃ والعصر آئی ابو بکر، جس شان قرآن پاک دے 13 آیت آئیاں ابو بکر، جس کی بیٹی دی گواہی صفائی دی گواہی واسطے قرآن پاک دی 18 آیت آئیاں ابو بکر، ابو بکر، ابو بکر جڑا نبی دے نال گیا ابو بکر، جس نے اعلان نبوت تو بعد نبی دے مشن کو اگے بڑھایا ابو بکر، جس نے اشرا مبشرہ چو 6 صحابہ کرام نو کلمہ پڑھایا ابو بکر، عثمان ابن عفان جس کی دعوت مسلمان ہوئے ابو بکر، عبد الرحمن بن عوف جس کی دعوت مسلمان ہوئے ابو بکر، طلحہ بن زبیر جس کی دعوت مسلمان ہوئے ابو بکر، تو سعد سعید جس کی دعوت مسلمان ہوئے ابو بکر، جس نے کلمہ پڑھنے کے بعد 45,000 کیش جا کے نبی دے قدمہ جنہ چھڑیا ابو بکر، نبی نے فرمایا سب سے زیادہ جس سے مال و فائدہ آیا او ابو بکر۔ سبحان اللہ۔